کیوں جی چینی تے آئے کھڑے نا مسلمانوں دے برقے لواندے سن نقاب کتیاں نو بھی نقاب پوا دیتے وہ کتنا ڈاڈا ہے بکریاں نو بھی نقاب پوا دے تسی مسلمانہ بچیاں دے نقاب اتار دے سن یہ کیا ہے میں نے کہا اب کیا ہے ہاں جی اب کیا ہے ان بطش ربک لشدید انہ هو یبدئ و یعید وهو الغفور الودود فکلنا اخذنا بذنبه فمنهم من ارسلنا علیہ حاصبا ومنهم من اخذته الصیحة ومنهم من خسفنا بالارض ومنهم من اغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا انفسهم يظلمون اللہ کسی پر ظلم نہیں فرماتا اللہ تعالیٰ نے فرمایا ہم نے ہر ایک کو گناہ کی وجہ سے پکڑا ہم نے ہر ایک کو کسی نے فرمایا اسی ڈبو دیتا دریا وچ کسی تے چیخاں آ گئیں کیوں جی ہر ایک نو اسی پکڑیا تے فرمایا اللہ نے کسی پر ظلم نہیں کیا وہ تو خود ظالم تھے فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والضفادع والدم آیات مفصلات فاستکبروا وکانوا قوما مجرمین فرمایا اسی انہاں تے طوفان بھی بھیج دیتے فارسلنا علیہم الطوفان والجراد اے ٹڈی بھی بھیج دیتی ہے جڑی سندھ تو چلی ہوئی بندے بڑھ جاؤ تو ایک منٹ ہی رگڑ جانی تواڈے خزانے بھی لٹ کے کھا جانی انہیں فرمایا ہم نے بطور عذاب اس کو بھیجا والقمل فرمایا اسی جوہاں بھی بھیج دیتی ہیں جوہاں پہ گئی ہیں جتنے مارن جوہاں روٹی جی ویکھن جوہاں منہ وچ ویکھن جوہاں ہاں جوہاں بھیج دیتی ہیں تسی رب نال مقابلے کر رہے ہو رب دے دین نال مقابلے کر رہے ہو قال وما رب العالمین موسیٰ علیہ السلام نے فرعون کو کیا تو انسان میرا رب نے میرے تے بڑے احسان کیتے انہیں سے پارے چاہے کہ فرعون کہنے لگا وما رب العالمین اور رب کیڑا ہوندا ہے قال فرمایا رب السماوات والارض وما بینہما ان کنتم موقنین فرمایا زمین و آسمان دا مالک کوئی رب ہے قال لمن حولہ الا تستمعون فرعون کہنے لگا اپنے ارد گرد جڑے میتی چمچے بیٹھے ہونے جولی چوک کہنے لگا سن دیو موسیٰ کیوں جی گلا کر او میرے تو علاوہ بھی کوئی رب ہو سکنا الا تستمعون یہ کہندے سن دیو جی یا مولوی کیوں جی تقریر ہے دیکھو جی اسی تو پہلی باری سنی فرعون بھی کہنے لگا میں تو پہلی باری سنیا رب العالمین بھی ہوگا قال الا تستمعون کہندا سن دے نہیں تسی اے نویں گل سنو جناب موسیٰ اج ایک نویں گل کیتی کہ جی رب العالمین بھی ہوندا تے آپ نے فرمایا ہاں ہوندا ہاں ہوندا کیوں جی تے جڑے ہوندے نا جولی چوک سمجھ آئی اور جڑے ہوندے جولی چوک تے جڑے ہوندے سیاسی وابستگی والے انہاں نوں پھر ناموس رسالت چھڈ کے تے اپنے لیڈر ہی نظر آندے ہوندے انہاں نوں اپنی جماعتاں ہی نظر آندیاں ہوندیاں انہاں نوں پھر اپنی ملازمتاں ہی نظر آندیاں ہوندیاں انہاں نوں پھر اپنے ادارے نال وابستگی نظر آندی ہوندی سامنے میں ایک گل ہمیشہ پڑھ کے عجیب لگتا ہے بھائی جناب ہارون نبی تے ساری امت میں جو سونے تے افضل تے اعلیٰ ہوندے نا جناب ہارون کھڑے موسیٰ علیہ السلام تے طور پہاڑ تے گئے جناب ہارون کھڑے تے سامری سنیارا سی تے انہیں جناب او بچڑا سونے دا بنا کے وچ جناب جبریل علیہ السلام دے گھوڑی دی جڑا تو او پیراں دی مٹی پا دیتی او بڑا شروع کر دیتی او بچہ جی میں بڑا کردا ہے تے سامری کہنے لگا اے تہاڈا خدا ہے جب بس ایتنی گل کرن دی لوڑ سی جناب نبی ہارون کھڑے رہ گئے پوری قوم بچڑے کے چونگے پوری قوم میں یہ گل کردا ہوں نا کہ اسی حضور دی شانہ بیان کرنے ناموس رسالت اگر کسی نو سمجھ نہ آوے نا یہ تو بڑی دور والی بات ہے نا جناب ہر کرا روئے بہبود نبود دیدن روئے نبی سود نبود مولانا روح فرما دے جی فطرت گندی ہوئے نا او تے نبی نو ویکھ کے بھی نہ منیا جنہاں دی فطرت گندیاں انہاں نال تے ساڈی گل ہی کوئی نہیں جناب ہارون کھڑے ادھر بچڑا بڑا کر رہا بچہ کیوں جا باں کرنا بندے نو ویسی تے پوری قوم بچڑیا کے جھک گئی نبی نو چھڈ جدو قوم دے مزاج ہو جان نا خراب ہاں جی چوں شوت اندیشہ ہے قوم خراب اقبال کہندا ناصرا گردت بدستش سیم ناب اقبال کہندا جس ویلے قوم دے مزاج خراب ہو جان نا انہاں دے ہاتھ سونا بھی دیو تو مٹی ہو جانا میرت اندر سینہ اش قلب سلیم در نگاہ او کج آیت مستقیم اقبال کہندا جس ویلے قوم دے مزاج خراب ہو جان انہاں دے سینے وچ قلب سلیم مر جاندا انہاں دی نگاہ وچ سیدھی چیز بھی ٹیڑھی نظر آندی سیما کے سودم بردر غیر اقبال کہندا جڑیاں پیشانیاں غیراں دے در تے گھس جان نا رگڑیا سجود ابو ذر و سلمان عیایت انہاں کول پھر سلمان فارسی تے جناب ابو ذر غفاری جیسے سجدے نہیں ہو سکتے انہاں دی پھر سجدے جڑیاں پیشانیاں غیراں دے دراں تے جھک جان کدی جناب کونسلر دے در تے جھک جائے کدی ایم پی اے دے در تے جھک جائے کدی ایم این اے دے در تے جھک جائے جدوں حضور دی گل آوے کہندے سارا ٹھیک ہے لیکن دنیا میں تے رہنا بھی تے ہے نا تے میں کہا صحابہ پھر دنیا تے نہیں رہے رہ ہی نہیں تو اپنے گھر نہ رہ سکیا انہاں تو مدینہ پاک تو نکل کے سپر پاوراں نو الٹا دیتا تو اپنا گھر نہ چلا سکیا غیراں دے در دے سجدے کیتے بغیر تو اپنا گھر نہ چلا سکیا تے تو گلاں بڑیاں